صحابہ دا عشق نہیں دسا سکدا، صحابہ دے عشق دی انتہا کو نہیں پہنچ سکدا، لیکن دساونا ہے چاہنا جی دیوانے اگر چاہنا ہے قبر ٹھنڈی پوی، اگر چاہنا ہے قبر دے اندر سکون آوی، اگر چاہنا ہے قبر دے اندر امن دلال آوے، اگر چاہنا ہے قبر دے اندر بنجے فرشتے آمن، فرشتے آن کے سوال کرن من رب کا ما دینو کا ما کنتا تقولو فی حق حاضر رجل، میرے جملہ تے توجہ کر، اگر چاہنا ہے فرشتے آن کے سوال کرن تے گل گول سوال کرن اڑ مصطفیٰ نور والے قبر دے اندر آوانے آکے فرماوین فرشتو ان نال کیا گانی کرے دے پیو، دنیا دے اندر انہیں ایک رات فلاں گھر دے اندر بے کہ میں مصطفیٰ دے ذکر دے اندر گزاری ہے، حضور آکے فرماوین فرشتو فرشتو ایک چھوڑ دے وہ دنیا دے اندر اللہ نے ایک جنی زندگی عطا فرمائی ہے، ساری دی ساری زندگی چاہ کے میں مصطفیٰ دی محبت دے اندر گزار دیتی ہے، اگر چاہنا ہے قبر دے اندر سکون آوی، گھر دے اندر ماں دینا فرمانے نہ کیتے کر، باپ دینا فرمانے نہ کیتے کر، تے گوڑا ساونا چاہنا جی چٹی ڈاڑے والے باپ روڈوں تے نہیں مل دے، گلیاں چ نہیں مل دے، گھران دے اندر نہیں مل دے، بازاراں دے اندر نہیں مل دے، نصیباں والیاں کو مل دے نے، اللہ اکبر کبیرہ، جنہاں دے بچپن دے اندر جوانی دے اندر ماں باپ ٹر گئے نے، انہاں کو لوان کے پہنچ دیئے چھت کتنی بڑی اہمیت والی ہوندی ہے، اللہ اکبر کبیرہ، چٹی ڈاڑی والے باپ دی نافرمانی کرن والے اپنے گربان دے اندر جھاگ خود نماز بھی پڑھیں، روزے بھی رکھیں، زکاۃ بھی دے میں، سب کچھ دے میں، اپنے آپ کو ایمان والا بھی اکھوا میں، مگر جس ٹائم بابا سڈے جی کر کے نہ سڈے، جس ٹائم ماں کے میرا پترا میں کو فلاں بیماری ہے جی آدھے اماں تو مکر کرینی ہے، اماں تو میں بہانے بڑھینی ہے، اماں تو فلاں کم کرینی ہے، این قبر دے اندر ٹھڑ نہیں پاونی، قبر دے اندر سکون نہیں آونا، کیونکہ مصطفیٰ جنان آیا جی حالت بھی جی حالت والا دورا کوئی کہیں دا نہ ہا، مصطفیٰ نے آگے دسایا ہے لوگو ماں دی قدر کی دی کرو، کیونکہ اللہ نے ماں دے قدمہ تلے جنت سٹ چھوڑی ہے، باپ دی قدر کی دی کرو، کیونکہ اللہ نے باپ کو جنت دروازہ بنا چھوڑے آئے، قبلہ بابا جی توجہ رکھا ہے، جس ٹائم دھیاں کو زندہ ترگور کا لیتا ویدہ، میرے مصطفیٰ نے آکے فرمایا ہے لوگو بیٹیاں کو گھر دے اندر پالیا کرو، کیونکہ جیڑا بندہ اپنے بیٹیاں کو پلے سی اللہ کو جنت عطا فرما دے سی، جیڑا بیٹیاں کو پلے سی اللہ کو جنت عطا فرما دے سی، یہ مجمع لگا ہویا ہے، صحابی رسول کھڑے تھے عرض کرنن سونے جیڑا دو پلے سی وہ کو جنت مل سی، جیڑا ترائے پلے سی وہ کو کتنی جنت مل سی، جیڑا چار پلے سی وہ کو کتنی جنت مل سی، جیڑا پن پلے سی وہ کو کتنی جنت مل سی، جیڑا چھ پلے سی وہ کو کتنی جنت مل سی، میرے مصطفیٰ دی رحمت جلال دے اندر آئیے، میرے مصطفیٰ فرمائے پچھڑ والے دیوانے جتنا اپنے بیٹیاں دی قدر کرے نا ویسے اللہ جنت دے اندر تیرا درجہ بلند کرے نا ویسی، اے صحابان جنہاں مصطفیٰ دی سیرت دے عمل کیتا، اے صحابان جنہاں مصطفیٰ دے فرمان دے عمل کیتا،